ਕੀ ਘਬਰਾਣ ਡਾਏ ਉਹਨਾਂ ਬੱਚੇ ਦੇ ਕਿੰਨੇ ਸਨ ਘਬਰਾਏ ਇਥੇ ਜ਼ਾਲਮ ਜ਼ੁਲਮ ਹਜ਼ਾਰਾਂ ਸ਼ਾਹ ਘਬਰਾਇਆ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਕਹਿਣਾ ਘਬਰਾਇਆ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਕਹਿਣਾ ਜ਼ਰਾ ਇਥੇ ਜ਼ਾਲਮ ਜ਼ੁਲਮ ਹਜ਼ਾਰਾਂ ਸ਼ਾਹ ਘਬਰਾਇਆ ਨਹੀਂ ਸ਼ਾਹ ਘਬਰਾਇਆ ਨਹੀਂ ਕਿਤੇ ਜ਼ਾਲਮ ظلم غزارا تسی نہیں پڑھو گے تے اللہ دی قسم میں بھی اگے کوئی نہیں جے پڑھنا کیتے ظالم ظلم ہزارا شاہ اصل ہے تسی بڑے چنگے ہو لیکن شرمان دے ہو بچیو پڑھو ہاں کیتے ظالم ظلم ہزارا شاہ خبر اور لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا کیتا دھوکھا بد کردارا شاہ گھب حکیم صاحب تسی بھی آکھے ذرا کیتا ظالم ظلم ہزاراں شاہ آیا نہیں شاہ گھبرایا نہیں اور لکھ لکھ چٹھیاں حسین نہ بلا لیا لکھ لکھ چٹھیاں حسین نہ بلا لیا کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا کیتا دھوکھا بد کردارا شاہ گھبرایا نہیں جتنے جوان بیٹھے ہو حسینی غلام بیٹھے ہو انج کر کے حق ہو رہا شاہ گھبرایا نہیں جنہاں دے ہاتھ ہے نے چکیا جڑا حسین نو بہادر مندا اے آنکھوں ذرا کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں گھبرایا نہیں کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں آنے واسطے شعر پیا پڑھدا در اصل اسلام مدی دنیا وچ سرے کی سمجھ آوے سی در اصل اسلام دی دنیا وچ تشہیر دا نام حسین در اصل اسلام دی دنیا وچ تشہیر دا نام حسین میں پارس کیوں نہ فخر کرا میرے پیر دا نام حسین کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں ایک منٹ سمی اللہ ذرا سارے نوجوان آنکھ ذرا کیتے ظالم ظلم بڑی مہربانی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بڑی عقیدت و محبت نال ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام ساتھ تعظیم و تکریم کے لائق معزز و محتشم نوجوانان اہل سنت میرے مصطفیٰ کریم علیہ السلام دے عاشقو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آج دی خوبصورت محفل پاک بسلسلہ سید و شہداء راغب دوش مصطفیٰ جگر گوشہ سیدہ کائنات گل گلشن سیدہ زہرہ بطول امام علی مقام امام مولا حسین علیہ السلام آپ دی یاد اندر با مقام ماسٹر یوسف علی گلی محلہ رحمان پورا شیخ و برادی سرزمین تے انقاد پذیر ہے جس نے وچ میں تسی سب حاضر ہاں اللہ تعالیٰ میری اور تواڈی سب دی حاضری اپنی مقدس اور کریم بارگاہ قبول فرما کے اللہ سانو ایدہ اجر عطا فرمائے
سارے دوست آمین فرماؤ. میں بالکل تھوڑا وقت زیادہ نہیں لگا, گرمی کا موسم ہے, کم از کم اس وقت پونے ایک بجے کا ٹائم ہو گیا ہے, تو تسی بڑی دیر تو تشریف فرماؤ. میں انتہائی مبارکباد پیش کرنا اپنے دوستانوں, شیخ محمد ریاض صاحب, شیخ محمد شاہد بھائی, محمد وقاص صاحب, بھائی سلیم صاحب, بشیر احمد صاحب, شیخ محمد آصف علی, علی رضا بھائی, رائے بابر کھرل صاحب, دانش بھائی اور شیخ یاسین صاحب, اور درزی بھائی پتنی بودی درزی اصل نام کی وطن ویردہ, جناب محترم جناب گجر صاحب, شاہد بھائی, کامران گجر صاحب, سیٹ سلیمان صاحب, اشتہار جدو بھی لکھو نام پورا لکھو, جناب بھائی عظمت علی صاحب, بشیر صاحب, بلال کرل صاحب, اللہ تعالیٰ انہوں بچیاں نو میرے نوجوان بھائیاں نو ہمیشہ سلامت رکھے. الحمدللہ غریب بھاویں ضرور نے لیکن اللہ دو فضل و کرم نال اللہ نے دل بڑا بڑا دیتا ہے. جڑا حسین دا نوکر ہوندا ہے وہ بھاویں دنیا دا غریب ہوئے لیکن دل دا غریب نہیں ہو سکتا, دل دا امیر ہوندا ہے. اللہ انہوں بچیاں نو سلامت رکھے میرے ویر نے, اللہ آباد و شاد رکھے. میرے تو قبل تو شام شہنشاہ نقابت جناب محترمی و مکرمی میرے چھوٹے بھائی جناب محترم بھائی محمد خلیل احمد صاحب بلوچ اور صابری, کیونکہ ان تو سے جڑے بلوچ ہو بھی نہ لکھیا کرو, جناب بھائی صابری صاحب بڑی عقیدت و محمدان دے اظہار سرکار دی بارگاہ سلام عقیدت پیش فرما رہے سن, اور تسی تلاوت کلام مجید قاری قرآن زینت القرا فخر القرا بھائی قاری محمد عطا المصطفیٰ جمیل صدیقی صاحب فخر شیخ و پورا آپ نو سنیا ماشاءاللہ, ظاہر انہیں ناشری بھی پڑھی ہو سی, اللہ تعالیٰ انہیں دی حاضری قبول فرمائے. جناب عزت ماں محترمی و مکرمی فخر شیخ و پورا بھائی جناب محترم سناخن مصطفیٰ ویر بھائی عابد حسین نقشبندی کوٹوی صاحب آپ نے حاضری پیش کی تھی, جنید صاحب, جناب صوفی نبیل صاحب, بھائی سیف اللہ صاحب, اور میں بھی حاضر ہاں, میرے بیٹے سمیع اللہ قادری صاحب بھی ناشریف آخری جات پاک بارگت پیش کی تھی. اج دے مہمان خصوصی عاشق رسول گدائے سیدہ بطول جناب بھائی جناب محترم میاں محمد خاور صاحب آپ تشریف فرمانے, اور خان پور سے جتنے بھی آپ میرے نوجوان بچے تشریف لے آؤ, تنویر بھائی اور سادات گرامی اگر وچ بیٹھنے تے اسی نوکر ہاں تواڈے, اللہ حضور دا صدقہ سب دی حاضری قبول فرمائے, اللہ اس علاقے تے اس بستی تے اس محلے تے میرا مالک خاص فضل و کرم فرمائے. جتنے بھی تسی میرے چھوٹے ویر نوجوان بچے آئے ہو اللہ سب دا آنا بھی قبول فرمائے, سب دا بیٹھنا قبول فرما کے اپنی بلند بارگاہ وچ قبول فرما کے اللہ اجر عطا فرمائے. میں بالکل اختصار دے نال چند لمحے مولا حسین بادشاہ دی بارگاہ وچ سلام پیش کر کے اجازت چاہواں گا. سامعین گرامی قدر کائنات ارضی دے اندر اللہ دی عزت و جلال دی قسم ہے بڑے بڑے بہادر شخص ماں نے پیدا فرمائے نے, کائنات ارضی دے اندر بڑے بڑے بہادر شخص دا بڑا نام ہے, بڑی بڑی شخصیت دا نام ہے, بڑے بڑے اس ملک پاکستان یا دنیا دے کسے کونے تو ٹر جاؤ بڑے بڑے بہادر تے بڑے بڑے پہلواناں دا نام تانوں نظر آئے گا, لیکن خدا دی عزت دی قسم اٹھا کے کہہ رہے ہاں شیخو پورا والو کائنات دے اندر میں ایسا بہادر نہیں ویکھیا جنہیں ایک ہاتھ وچ چھ ماں دا پتر پکڑیا ہوئے. جڑے بندے نو سمجھ آوے ذرا ویر جی گوڑے وی تھلے کر لو تے ادب سے بیٹھو مہربانی. تو کائنات عالم دے اندر میں ایسا صابری صاحب میرے چھوٹے بھائی ایسا شخص نہیں تکیا جنہیں ایک ہاتھ دے اندر تلوار ہوئے دوسرے ہاتھ دے اندر جناب امام مولا اصغر پاک سرکار نو پکڑ کے اینج اشارہ کر کے آکھے ہوئے میرے پتر میں رضا خدا واسطے آیا کربلا دی دھرتی دے اندر, میرے بیٹے تینو پانی چاہیدا ہے یا اللہ دی منشا چاہیے اللہ دی رضا چاہیے. حضرات سیانے بندے بیٹھے ہو چھ ماہ دا پتر اپنے بابے دی توتلی زبان بول کے آندا بابا مینو پانی نہیں چاہیدا مینو اپنے خدا دی رضا تے مصطفیٰ دی محبت چاہیے. حضرات گرامی قدر اس وزدا اس جیسا کائنات عالم دے اندر نہ کوئی بہادر شخص نظر آئے گا نہ عظیم تر انسان نظر آئے گا, او ہستی خانے او جناب سیدہ کائنات لخت جگر مولا علی دا شہزادہ حضرت امام حسین پاک علیہ السلام دی ذات تھی, او مولا امام حسین پاک شادی ذات ببرکات ہے. اس وقت میری سرکار دو عالم صلی اللہ علیہ وبارک وسلم نے ارشاد فرمایا میرے کلمہ پڑھنے والو میری امتو میں مصطفیٰ کریم علیہ السلام تانوں تین چیزاں دا حکم دینا, انہاں نال پیار کریا جی, انہاں نال پیار کرے بڑی توجہ, انہاں نال پیار کریا جی,
صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین عرض کیتی یا رسول اللہ او کون نے فرمایا ایک اللہ دا قران اللہ دے قران نال پیار کریا جی بولو ذرا بولو بلکہ سرکار دا فرمان ہے اپنی اولاد کو تین چیزیں سکھاؤ قران دی محبت دی محبت قرآن دی محبت میں تو کل کچھ نہیں مانگ دا الحمدللہ اکر رکشت کریں گا میرے سرکار دے نام تے بول دے ضرور روے آجے گوگا بندہ چنگا نہیں لگ دا کوئی دا ہزاراں دا مجمع بھی نہیں بیٹھا پہ جڑا میں بندے تک نہیں ریا تو میرے بھائی افسوس ہوئے گا جڑا ایٹی عظیم ہستی دا ذکر سن کے بھی اس ہستی نو سلام نہ کرے اس ہستی نو سلام نہ کرے پھر افسوس ہوئے گا بھائی جان سنیو ذرا میرے مصطفیٰ علیہ السلام نے ارشاد فرمایا اپنی اولاد نو تین چیزاں سکھاؤ حضور کیڑی چیز فرمایا قرآن دا پیار یعنی قرآن سکھاؤ دوسری محبت مصطفیٰ سکھاؤ تیسری اہل بیت دا پیار سکھاؤ ہن اگر اساں بحث کریے دیتے بہت ساری ہو سکدی ہے وجہ کی سی میرے آقا علیہ السلام ارشاد فرماندے نے وجہ اے وے کہ قرآن اہل بیت تو جدا نہیں اور اہل بیت قرآن تو جدا نہیں قرآن بھی اہل بیت نال ہے اہل بیت قرآن نال ہے قرآن اہل بیت تو جدا نہیں اور اہل بیت قرآن تو جدا نہیں میری سرکار مدینہ علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ قرآن نال پیار کرے گا سمجھو میں مصطفیٰ نال پیار کر رہا ہے جڑا میں مصطفیٰ نال پیار کرے گا سمجھو میری اہل بیت نال پیار کر رہا ہے تسی جتنے بھائی بیٹھے ہو کم از کم 10:15 بجے دی محفل شروع ہوئی ہے پونا ایک بج کے 10 جناب 12:50 دا ٹائم ہو چکے ہے میں جناب نو کم از کم ایویں ادھے پونے گھنٹے دے اندر حضور دی نوکری پیش کر کے اجازت دا طالب ہونا چاہنا ایماندار نے دسیا جے قبلہ حافظ صاحب اللہ دی عزت دی قسم ہے نہ تے تسی میرے واسطے بیٹھے سو نہ تے تسی جناب خاور صاحب واسطے بیٹھے ہو نہ تے میرے بھائی جان واسطے بیٹھے ہو نہ تے نکے ویر واسطے بیٹھے ہو اسی جتنے بیٹھے ہاں بھاویں نکے شیر بیٹھے نے میرے شہزادے ویر بیٹھے نے بھاویں بزرگ ہستیاں بیٹھیاں نے اسی فقط اس وقت محلہ رحمان پورا دس گلی دے اندر اس واسطے بیٹھے ہاں کہ ساڈے دل دے اندر مصطفیٰ دا بھی پیار موجود ہے مصطفیٰ دی اہل بیت دا بھی پیار موجود ہے ایک بار پھر آکھو ذرا سبحان اللہ جنہاں نال پیار ہے نا وہ بولے میرے واسطے نہیں اگر ہے جے قرآن سے پیار تے پھر بولو اگر ہے جے پیار مصطفیٰ نال تے پھر بولو اگر ہے جے پیار اللہ دے مصطفیٰ دی پیاری آل نال تے پھر سبحان اللہ بولو ہر بندے نال گل نہیں ہے جڑا اہل بیت دا نوکر ہے ذرا اونچی آواز نال سبحان اللہ دی آواز بولے ماشاءاللہ جناب قبلہ بھائی تعالی مصطفیٰ صاحب توجہ دا طالبہ غور کریا جی قرآن سے پیار سنو میرے بھائی سنو میرے بھائی قرآن سے پیار الحمدللہ اسی قرآن نال بھی پیار کرنے ہاں کر دے ہو کہ نہیں کر دے اسی مصطفیٰ نال بھی پیار کرنے ہاں آپ صاحب اسی مصطفیٰ دی اہل بیت نال بھی پیار کرنے ہاں کیونکہ ساڈے سرکار نے سانو فرمایا ہے کہ میری اہل بیت نال بھی پیار کرو اللہ دے قرآن نال بھی پیار کرو میں مصطفیٰ نال بھی پیار کرو اپنے بچیاں نو سکھاؤ اسی تے اپنے اولاد نو بھی بسم اللہ اپنی اولاد نو بھی سبق سکھا رہے ہیں اوے پترو اوے میرے بچیو میرے شہزادیو میرے نوجوان بھائیو قرآن سے پیار کرنا قرآن سے پیار کرو گے خدا بھی راضی ہوگا خدا سے پیار کرو گے مصطفیٰ راضی ہوگا مصطفیٰ سے پیار کرو گے اللہ راضی ہو جائے گا اللہ سے پیار کرو گے مصطفیٰ راضی ہو جائے گا مصطفیٰ دی اہل بیت سے پیار کرو گے اللہ دی عزت دی قسم ہے خدا بھی پیار کرے گا سونا مصطفیٰ بھی پیار کرے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق حسینیت حسینیت تاجدار ختم نبوت ماشاءاللہ بڑی مہربانی جڑے بولے ہو تانوں اللہ سلامت رکھے او بولو میرے پتر ذرا ماشاءاللہ کلفیاں تے کیڑا بول دے جے اے ساڈے کول پھسو آ کے ذرا ایتھے بھی بولو ماشاءاللہ ایک واری آکھو ذرا حسینیت حسینیت سلامت رہیں آپ توجہ ہے آپ کی مینوں کان تے ہاتھ رکھ کے تقریر ہوندی ہے لیکن تسی انی دیر تے بیٹھے ہو کم از کم جو بیٹھے جو کم از کم جس ہستی دا ذکر کر رہے ہو پتہ تے ہو نا ہستی کون ہے یار بندہ کسے کول ملن جائے نا او دا تعارف جو ہوے نا بندے کول تے بندہ ٹینشن لے جاندا ہے بندہ پریشان ہوندا ہے بندہ کابر جاندا بندہ حکیمہ کول ٹر جاندا اے نہیں پوچھدے سانو ہاں جی
اینا کل پوچھ جاؤ تر جاؤ اگو وقفیت نہ ہوئے نا اے بھی کم از کم دس بندیاں تو بعد واری دے اندر چلو بھی اینو فسائی ادھرا میرے محترم میں بھائی نے ساڑے مطلب ہے بے میرا کسی نے تعرف نہیں نا حافظ صاحب قبلہ ملن بھی جان گے نا تو یار لوکوں نے پوچھنے کہ یار مولوی صاحب کی ہو جائے نا انہا دا کردار کیسا ہے اخلاص کیسا ہے اور یار بول دے کیسے نہیں شکل کیا جائیے وقفیت نہیں سجنا اگر میرے جیسے گناہگار نو ملنا ہوئے تے تو ہنو خلیل احمد صابری صاحب دی لوڑ پیندی ہے وقفیت کڈن واسطے ایماندار نے دسو جس حسین دا میں تعارف کروا رہے ہاں ذرا ویکھو تے صحیح او ایڈا لجپال ہے ایڈا لجپال ہے اگر اودے نال پیار کرنا نا تے پہلے مصطفیٰ دی غلامی دا پٹا گل چ پانا پینا پھر حسین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری خدا دی قسم کرے پکھا میں نے چاہیے جی بڑی مہربانی اے جنہ میں گرم ہوواں گا نا ملتانی گڈی پھر اتنی گرم ہوے گی تھڑی بڑی مہربانی سلامت رہو ذرا میرے گرامی قدر حضرات پتہ چلیا مولا حسین بادشاہ نو ملنا نا پہلے گلے دے اندر مصطفی دی غلامی دا پٹا پانا پینا ہے مصطفی دی غلامی دا او یار ویکھو تے صحیح جی دا تعارف میرا مصطفی کراوے سمجھے نہیں تسی یار جی دا تعارف میرا مصطفی کراوے حضرت اسامہ بن زید سنو میرے بچے ماشاءاللہ شہزادے سنو ذرا کبھی کبھی ایسا بھی سنا کرو یار اللہ آپ کو زندگی عطا فرمائے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول صحابی رسول چاچا جی ذرا سیدھے کو بھائی پیچھے ٹکتا ہوگے صحابی رسول صلی اللہ علیہ مبارک وسلم قبلہ حافظ صاحب ماشاءاللہ تواڈے کمانڈر دی کیا بات ہے جی ہیں کیا بات ہے جی ماشاءاللہ گرامی قادر حضرات غور سے سنیے گا حضرت اسامہ بن زید میرے رسول اللہ دا صحابی میرے نبی دا صحابی بولو اگر ایک باری صحابی دے نام تے میرے نبی دا سچا تے سچا صحابی سٹیج والے شہزادیو بولو شہزادیو رسول اللہ دا سچا تے سچا صحابی میں اللہ دی قسم ہے میرے تسی بھرا بیٹھے ہو میں کسے شاید تہاڈے کول لالچ لے کے نہیں آیا لیکن کم از کم سنو اینج جویں حسین دے نوکر سن دے نے سنا اے جے حسین بادشاہ دے نوکر سن دے نے میں ہر معاملات نو جاندا ہر حال نو جاندا میرے گرامی قدر حضرات غور سے سنیے گا جناب اسامہ بن زید میرے رسول دا صحابی آپ فرماندے نے اچانک میرے آقا اپنے گھروں تشریف لے کے آئے میں گل دس رہا کہ جی دا تعارف میرا نبی کراوے او جنا کتنا اونچا ہو سی دیکھو نا خلیل صاحب نے میں گناہگار دا تعارف کرایا اتنی جناب اتنا انہاں جناب بڑیاں محبت فرمائیاں گلاب دیا پتیاں تے پھول تے سونے انہاں دی محبت ہے کیونکہ بھائی نے چھوٹے نے اگر نہ بھی کرواندے تعارف تے میں ناراض نہیں سی ہونا کیونکہ حضرات میں ناراض ہون والا ہے ہی نہیں کیونکہ وجہ کیونکہ ماں نے ایسی گھٹی نہیں دتی ماں نے ایسی گھٹی نہیں دیتی اللہ دے فضل و کرم نال الحمدللہ نہ میں تعریف دا اپنی تعریف زیادہ کروانا پسند کرنا نہ میں نو پسند میری سرکار دے دیوانو کیونکہ ہمیشہ نیمے بوٹے نو رب پھل بھی سونا دیتا ہے چھکے اور بوٹے دی چھاں بھی زیادہ ہوں دیئے حاجی صاحب توجہ کریا ہے حضرت اسامہ بن زید انہاں میرا تعارف کرایا تھا تو ساکھا جی کیا بات ہے جڑے نہیں سجان دے میں پتہ نہیں یار مولوی صاحب کیا بات ہے کیا کمال ہے جب تسی سن کے جاؤ گے پھر تسا دینا ہے نمبر جب ایک کسی نے اکھنا دس نمبر کسی اکھنا چس نہیں آئی کسی اکھنا ٹھیک ہے حضرات گرامی میں نہ کسی دی چس نل تعلق ہے نہ کسی دی جناب کوئی میری سبحان اللہ تے بابا میرے واسطے آکے میں نے ضرورت ہی نہیں کیونکہ میں جنہ دا ذکر کر رہے ہیں وہ میں نے خود ویخ رہے ہیں جنہ دا میں ذکر کر رہے ہیں وہ میں نے خود ویخ رہے ہیں حضرات میرا تعارف بھائی خاور دا تعارف کلی تو آڈی جو پہلی باری شہزادہ آیا ہے دینا دا تعارف بھائی کران اوہ یار بندہ تسی آکھو کیا بات ہے اس حسین تو قربان نہ جامع جیدہ تعارف حسین دا نانا خود مصطفیٰ پہ آکران دا ہے یار مصطفیٰ پہ آکران دے نہیں حضرت اسامہ بن زید میں چوتھی باری سرکار دے صحابی رسول دے نام لیا ہے کلیجہ ٹھر جائے گا جوانوں سنیو حضرت اسامہ بن زید سرکار میرے نبی دا صحابی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے سرکار اپنے گھروں نکلے بڑی توجہ میرے محترم سرکار اپنے گھروں نکلے رب کعبہ دی عزت دی قسم میں بڑے بھائی جان ویر جی جدو سرکار جو باہر آئے نا تے سرکار دے مبارک کندیاں تے سی چادر لالا جی حضور دے کندیاں تے سی چادر این جی چلو سنت ادا ہو جائے سرکار راضی ہو جان میرے مصطفیٰ کریم علیہ السلام نے اے این جی لجپال نبی نے چادر لئی مرضی تہاڈی اپنی ہے جڑا بندہ نہیں بولے گا میں اودے کول دعا ہے قنوت سننی جے تے تہاڈی بڑی مہربانی بچ جاؤ تے میں سب تو پہلے مشتاق تیرے تو تیسرا کلمہ سننا ہے
ہیں انشاءاللہ بڑی مہربانی پھر تینو ساو ہور دیاں گا ہیں بڑی مہربانی میرے وہ اینج سرکار نے نا چادر اوڑی ہے خلیل بھائی میرے توجہ سرکار نے چادر لئی ہے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ آپ فرمان دے میں سرکار دے سامنے ہویا لجپالا اے بغلان دے وچ کیڑی شے ہل رہی ہے ہن ویکھو نا میں چادر پئیے جناب بھائی میاں محمد خاور صاحب میرے شہزادے ویر اللہ دی قسم ہے اگر میں چادر پئیے پچھوں اپنے گھروں نکلیاں جناب میرے نال نہیں مند تہانوں نہیں پتا میرے بغلان تھلے کی ہے میرے بازو تھلے کی ہے اگر کوئی چیز ہے تے ہلے گی نا ہلے گی نا حضرت اسامہ بن زید سرکار دی بارگاہ وچ مسرکا کے اج ہاتھ بن کے لجپالا دسو تے صحیح آ کیڑی چیز ہے ہن میرے بار ویکھیا جے میرے لجپال نبی نے اے اینج کر کے چادر اتار دی سبحان اللہ کو متا شاید کوئی متا کو شاید کو صدر تھانے دی پولیس نہ آ جائے ویسے ادھر تے آنی تے حسن کلوں دی ہونی ٹینشن نہ لو بولو تو سبحان اللہ ذرا ماشاءاللہ تو میرے محترم حضرات غور سے سنیے جناب اسامہ بن زید بیٹا توجہ ہے چھوٹو کی میرے شہزادوں کی توجہ ہے کہ نہیں بچو ہیں مہربانی ذرا گرامی قدر جناب سرکار نے اینج چادر لئی نا چادر لا کے لجپال مصطفیٰ نے ویکھیا نا حضور دے غلام نے ایس سائڈ تے امام حسن پہ کھیڑ دے نے آوے جے ادرو مولا حسین پہ کھیڑ دے نے سرکار نے دعا نو تھلے اتار دیتا سرکار نے دعا نو تھلے اتاریا فرمایا اسامہ جی حضور فرمایا میری بیٹی دے بیٹے میرے بیٹے اوئے ہوئے ہوئے میری بیٹی دے بیٹے میرے بیٹے ایمان دن دسو فرمایا حسن ہے حسین ہے جدا تعارف میرا رسول کراوے او حسین کتنا کو بڑا لجپال ہو سی یار جدا تعارف میرا نبی کراوے او کتنا کو بڑا لجپال ہو سی ہمیشہ بڑے بندے دا تعارف اس تو اچھا کرواندا ہے او دا تعارف اس تو اچھا کراندا میرا نبی تے نبیاں دا سردار ہے میرا نبی تے نبیاں دا امام ہے میرا نبی تے کل خدا دی خدائی دا بادشاہ ہے میرا نبی تعارف کروا رہے ہیں اے حسن تے حسین میری بیٹی دے بیٹے میرے بیٹے میری بیٹی دے بیٹے میرے بیٹے خدا دی قسم ہے سرکار حضرت اسامہ بن زید سرکار فرماندے نے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا یا اللہ اے میرے پتر نے انہاں نال میں بھی پیار کرنا تو بھی پیار کر اور جیڑا جیڑا انہاں نال پیار کردا ہے اودے نال تو بھی پیار کری تیرا سونا مصطفیٰ بھی پیار کردا ہے اے ہن جتنے تسی ویر بیٹھے ہو ماشاءاللہ اللہ تہاڈے ذوق نوں سلامت رکھے اور تسا مینوں 20 منٹ دینے تے میں تہاڈے کول اجازت لوں ہاں ایک واری سبحان اللہ اکھوں ذرا ماشاءاللہ اچھا جنہاں نوں سمجھ آ میرے واسطے نہیں اللہ دی قسم ہے تہانوں اے وی نہیں آندا کہ ہاتھ اٹھا کے آکھو میں اتنی گزارش کراں گا جنہاں دا رب اونچی شان والا نا اللہ دی شان واسطے سبحان اللہ آکھو کہ میرا اللہ اتنا اونچا ہے اللہ میرا اتنا اونچا اے بے اونچی بولے گا تے پھر پتا چلے گا سامین میرے مصطفیٰ نے فرمایا یا اللہ اے میری اہل بیت اے میرے شہزادے نے انہاں نال میں بھی پیار کرنا تو بھی پیار کر تے جیڑا انہاں نال پیار کرے اودے نال تو بھی پیار کری تیرا مصطفیٰ بھی پیار کردا ہے پتا چلے آ جس حسین دا ذکر اسی کر کے بیٹھے ہیں نا ایویں نہیں بیٹھے ایک کر کے بیٹھے ہیں اس دا نتیجہ ہے نکلیا کہ جیدے نال خدا دا رسول بھی پیار کرے خود مصطفیٰ بھی پیار کرے اس حسین نال اسی پیار کریے پھر خدا ساڈے نال بھی پیار کرے گا مصطفیٰ بھی پیار کرے گا تائیوں تے ساڈا ایمان تے عقیدہ ہے میری انتظامیہ والے دوستاں دا حکم سی پڑھ رہے ہاں تائیوں تے ساڈا ایمان تے عقیدہ ہے دل بھی حسینی ہے یہ جا بھی حسینی جدا دل حسینی ذرا پیار سے بولو یہ دل بھی حسینی ہے یہ جا بھی حسینی بڑی مہربانی بھائی جان بہت شکریہ اللہ تعالیٰ سلامت رکھے یہ دل بھی حسینی جتنے نوجوان بیٹھے اگر دل حسینی ہے جائے ایمیں جھوٹی گل نہیں کرنی بھامیں سٹیج دے بیٹھے ہو میرے نکے ویر بھامیں سامنے بیٹھے ہو جتنے شہزادے بیٹھے ہو میرے لئے نہیں پڑھنا اگر حسین ہے دل تے میرے ضرور پڑھے آجے جڑا پانچ وقت دی نماز جو حسین دے درود پڑھ دائے او ضرور بولے گا یہ دل بھی حسینی ہے یہ جہاں
ایک باری سارے ذرا زبان یک زبانوں کے آنکھو یہ دل بھی ہو اے یہ جاب حسینی ہے کیوں الحمد کے اپنا تو بس صدقہ حسین کا یہ رونق ہے مساجد میں بس صدقہ حسین کا کیوں یہ منبر بھی حسینی ہے جتنے جتنے شیر بیٹھے ہو ذرا سینے دا زور لا کے آکھنا یہ منبر بھی حسینی ہے آزا بھی حسینی ہے منبر بھی حسینی ہے آزا بھی حسینی یوں لگتا ہے ان نبیوں کا سلطان بھی حسینی ہے اب سب اللہ تمہیں سلامت رکھے عطا بھی زندہ باد ماشاءاللہ ایک بار ذرا زبان کھول کو آنکھو ذرا بالکل سپیکر بند کر دیا جب ویکھیے صحیح جڑے لنگر کھانے نے بول دے بھی ہے کہ نہیں یہ دل بھی چاچا ذرا تو سٹیج والے بندے نو چیک کر نہیں سٹیج والے بندے نو چیک کر نہیں کہ اے نوجوان بول رہے نے کہ نہیں شیٹھ بول رہے نے کہ نہیں کھرن بول رہے نے کہ نہیں میرے سرکار دے دیوانے بول رہے نے کہ نہیں اچھی ذرا آکھنا تو سٹیج والے نے یہ دل بھی ہو اللہ میرے ویر شاید بھائی اللہ تنہوں صحت کامل آتا فرمائے میری دعا ہے میں پھر لفظ کہنا چاہنا خبر صاحب تو آڑی نظر کریں سنے ادھر شیر نو گرنے نہیں دیتے کاندوں سے نوازوں کو یوں لگتا ہے کہ نبیوں کا جیدہ رہا میرے شہروں جیدہ رہا میرے نبی دے غلاموں بڑی مہربانی یوں لگتا ہے کہ نبیوں کا سلطان بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے دیدہ بھی حسینی نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری بڑی مہربانی بڑی مہربانی آخری باری پڑھو پہ آگے چلیے ذرا یہ دل بھی حسینی ہے یہ جا بھی حسینی ہے یہ دل بھی حسینی گرامی قدر حضرات پتا چلیا ایڈا بڑا لجپال حسین جدا تعارف میرا نبی پیا کرواندہ ہے ویکو تسے کتنا بڑا حسین ہے جدا تسی ذکر بیٹھے کر دیو جڑے ذکر کر دے پہ ہو بیٹھے ہو انہیں ایک گل ہور کروں دے ایک لفظ ہور پڑھ کے اجازت چانا ہے جناب امام حسین کون ہے اللہ دی قسم ہے مدینہ دا بدار لجپال نبی نے مولا حسین نکندیاں دے اٹھایا ہے
میرے نبی نے حسین نو کندیاں تے اٹھایا ہے جملہ سنی خلیل بھائی یقین جانو میرے حسین بادشاہ خود ارشاد فرماندے نے میں اتنا زمین تے نہیں تریا جتنا میں مصطفیٰ دے کندیاں تے بیٹھ کے تردا رہا ہوں اتنا میں زمین تے نہیں تریا صبح حسین نبی دے کندیاں تے دوپہر حسین مصطفیٰ دے کندیاں تے شامی حسین مصطفیٰ دے کندیاں تے راتی حسین مصطفیٰ دے کندیاں تے میرے لجپال مولا سرکار دے دیوانو میری سرکار نے جناب عمر بادشاہ تشریف لے آ رہے نے حضور نے مولا حسین نو کندیاں تے اٹھایا توجہ حضور حسین بادشاہ نو کندیاں تے اٹھایا ہے ہن تے رواج ہی مک گیا ہے ہن بچے واکر وچ بیٹھدے نے ہن جھولے وچ بیٹھ جاندے نے لیکن پہلا زمانہ وقت بڑا اچھا سی ہر نانا اپنے دوتر نو کندیاں تے بٹھاندا سی ہر دادا اپنے پوتر نو کندیاں تے بٹھاندا سی اُدو اولاد بھی وفادار ہوندی سی اُدو دوتر بھی وفادار ہوندے سن ہن تے میں ویکھیا ہے اج اوہی دوتر آئے جڑا نانے نو اپنے گھر نہیں آون دیندا اج میں ویکھیا اوہی پوتر آئے جڑا سکے دادے نو چنڈا مار کے گھروں کڈدا ہے لیکن وقت بدل گیا میرے مصطفیٰ کریم علیہ السلام نے مولا حسین نو کندیاں تے اٹھایا ہے امی حفظہ دا بابا میرے نبی دا خلیفہ دوم امیر المومنین حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سامنے تشریف لے کے آ رہے توجہ ہے کہ نہیں ہے میرے نبی دا صحابی آ رہا ہے سچا تے سچا صحابی آ رہا ہے میرے نبی دا سونا غلام آ رہا ہے جدو ویکھیا ہے مصطفیٰ دے کندیاں تے جناب حسین بیٹھے نے جناب فاروق اعظم سرکار انج پگڑی اُتے کر کے آندے نے واہ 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 سبحان اللہ کیا بات ہے حسین مولا اج سواری بڑی سونی ڈھونڈی جے اللہ دی قسم ہے میرے مصطفیٰ مسکرا کے فرماندے نے آؤ میرے عمر تانو سواری نظر آئی ہے اُتے بیٹھن والا سوار بھی تے بڑا آلہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق حسینیت حسینیت اللہ تو نے رزق کی برکت تاجدار ختم نبوت جڑا بندہ نہیں بولے میں لگدا 500 لے لوے شاید سویرے فضل بن سار سٹور تو کوئی پھکی کھا لوے اللہ کرو دی زبان بولے تے سے ٹینشن لے گئے ہو بڑی مہربانی ایڈی سونی گل کیتی تے تہاڈی سبحان اللہ نہیں نکلی یار دکھ لگیا ہے جڑا سیدنا فاروق اعظم دا نوکر ہے ذرا تیر لا کے سبحان اللہ دی آواز اونچی بولے ذرا ماشاءاللہ جڑا سرکار دے صحابہ سے پیار کرتا ہے وہ بولے سبحان اللہ ذرا میں یقین جانو جس جگہ تے راتی سی نا خاور صاحب اوتھے میں ایک جگہ تے خطاب کیتا دنے ایک بندہ وچ کھڑا ہو گیا او کہن لگا جی تسی صحابہ دی گل نہیں کرنی میں کہ کیوں نہیں کرنی اسی تے منکر نو خود ہی موت مار دیاں گے اسی صحابہ دا نام لے کے منہ میں منکر نو مار دیاں گے دشمن نو خود مار دیاں گے کیونکہ میرے نبی دے صحابہ ہونے جنہاں تے خدا راضی ہے مصطفیٰ راضی ہے اگر کوئی راضی ہوئے نہ ہوئے تے کوئی فرق نہیں پیندا جنہاں تے اللہ راضی ہو جائے مصطفیٰ راضی ہو جائے قرآن دی گل ہے یار ساڈا تے ایمان تے عقیدہ ہے سنو ذرا کوئی جلدا تے جلے میں جلا اینو ذرا خصوصی طور تے ریکارڈ کریا اے مکاؤ ذرا مہربانی کوئی جلدا تے جلے میں ذرا پڑھو بھی صحیح مشتاق صاحب اے ماشاءاللہ کوئی جلدا تے جلے میں بس کر بس کر دیاں اگر تھک گئے تو بس کر دینا اللہ دی قسم میں بس کر دینا میں کل دنے بھی دو پڑھنے نے راتی بھی جانا ہے تے تسی حضور دے نوکر ایک بار ذوق نال پڑھو ذرا کوئی جلدا تے جلے میں بیٹا تسی پڑھو تسی میرے پتر بیٹھے ہو کوئی جلدا تے جلے میں چلاواں گا ہاں کوئی جلدا تے جلے میں چلاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا مارے بھائی جان کوئی جلدا تے کوئی جلدا تے جلے میں چلاواں گا کوئی جلدا تے جلے میں چلاواں گا جڑا جڑا
جڑا حضور دے آقا دے بچیاں دا نوکر پنجتن پاک دا نوکر چون یاران دا نوکر ہاتھ اٹھا کے آکھ دے نا کوئی جلد دے جلدے میں چلاوا گا جڑا چون یاران دا نوکر بندے چیک کریا جے بندیاں دا منہ چیک کریا جے نالے ہاتھ چیک کر لینا کوئی جلد دے جلدے میں چلاوا گا کوئی جلد دے جلدے میں چلاوا گا تے رتبے صحابہ دے بڑی مہربانی بھائی جان کوئی جلد دے جلے میں چلاوا گا کوئی جلد دے جلے میں چلاوا گا تے رتبے صحابہ دے سناوا گا کوئی سڑدا تے سڑے میں سڑاوا گا کوئی سڑدا تے سڑے میں سڑاوا گا حق چار یار آخری باری کہہ رہے ہیں کوئی جلد دے جلے میں اب سب ایک بند ایک بند کر دے ہوئے کوئی جلد دے جلے میں جڑا نہیں پڑھدا میں نو دکھ لگنا ہے خدا دی قسم میں دکھ لگنا ہے کوئی جلد دے جلے میں اس گلی چ جڑا بندہ ستا ہے نا اودے جا کے کناں دے وچ آواز فٹ لگے او بھی آ جاوے کوئی جلد دے جلے میں آلے چاس نہیں آئے درو دیوار چ آواز آوے جڑا ماں گا کوئی جلد دے جلے میں میں تے رتبے صحابہ دے سناوا گا میں تے رتبے صحابہ دے سناوا گا میں تے رتبے صحابہ دے سناوا گا بڑی مہربانی میں کتے لفظ پہنچیا سی جناب سیدنا عمر فاروق سرکار عرض کر دے یا حسین میں لفظ بھولیا تے نہیں لفظ چھڑیا تے نہیں ویر جی لفظ بھولیا تے نہیں جناب عمر بادشاہ عرض کر دینا سونا حسین ماشاءاللہ سواری کڈی سونی ہے حسین مصطفیٰ دیاں زلفاں وچ ہاتھ رکھیا ہویا ہے میرے نبی نے گٹ پھڑ کے فرمایا عمر اگر تینوں سواری سونی نظر آئی ہے اتنے بیٹھن والا سوار بھی تے بڑا ہی سونا بیٹھا اللہ دی قسم میں اس حسین دا تذکرہ کر رہے ہیں جدا تعارف میرا رسول کراوے حالے بھی پتہ نہیں چلیا کہ حسین کون ہے جدا تعارف میرا رسول کراوے حالے بھی نہیں پتہ چلیا حسین کدا بڑا لجپال ہے ایک حدیث اور سنا دیا تعارف تے ایک حدیث اور سنا دیا تعارف تے اگر سبحان اللہ آنکھ ہوتے تسی تے چودھریوں دے تعارف کرا کے پیچھے لگے پھر دیوں دیو نا حسین بادشاہ اتنا اچھا ہو کے خدا دی قسم ہے جڑا ایک واری پیار کرے حسین جنت دا ٹکٹ ادا کر چھڑدا بس پیار والا ہوئے جیندے رہو تسی ماشاء اللہ کیا بات ہے جی سبحان اللہ کیا بات ہے تہاڈی جیندے رہو ویرو میرے ویرو جیندے رہو اللہ تانوں کسے دا محتاج نہ کرے خدا تانوں سلامت رکھے اللہ تانوں حسین بادشاہ دے پیار تو علاوہ جہان دا پیار ہی نہ دے یار یقین جانو جماعتی صاحب پنجتنی لوگ بیٹھے سنے اج لفظ میرے رسول کائنات صلی اللہ علیہ وبارکہ وسلم حسین بادشاہ دا تعارف میں تھوڑے ذوق واسطے پڑھ رہے ہیں تھوڑا ذوق بن گیا ہے اللہ پاک آپ سب کو سلامت رکھے جیتے رہو گرامی قدر حضرات کون حسین بادشاہ جدا تعارف میرا رسول خود کراوے جدا تعارف میرا مصطفیٰ خود کراوے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام حضور تشریف فرمانے ایک ران تے جناب حضرت ابراہیم بیٹھے نے حضور دے سکے پتر نے ایک ران تے جناب حسین بادشاہ بیٹھے ہیں پلیز پلیز چھوٹے بھائی پلیز آپ کو اللہ سلام آپ بہت اچھے ہیں مذاق نہ بنائیں حسین کے ذکر کو ورنہ زندگی کا مذاق بن جائے گا اللہ آپ کو سلامت رکھے حسین کے ذکر کو ادب سے سنیں بھی اور ذکر کریں بھی صحیح کیونکہ بارگاہ حسینیت ہے
بارگاہ حسینیت سے جتھے جبریل بھی ہاتھ بن کے کھلو جاندا ہے تہاڈی میری کی اوقات ہے یار جتھے جبریل میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام دوواں نو چوم دینے پے بیٹا مہربانی اے ریکارڈ کر لو یار کہہ رہے ہیں پتر کر دے ریکارڈ ہے تیرے نکے دی گل منی جائے میرے محترم حضرات میرے لجپال حسین بادشاہ نو حضور چوم دینے پے مولا ابراہیم بادشاہ نو حضور چوم دینے سکے پتر نے میرے رسول دے جناب ابراہیم بادشاہ تے میری کریم آقا علیہ السلام نا چومدیاں فرما پتر ابراہیم اینو جاننا تو ایدہ مامو ہے اے تانو لفظ کوئی نہیں دسے گا تو ایدہ مامو ہے اے میری بیٹی دا بیٹا میرا بیٹا اسے جناب جبریل فرشتہ اجل جناب عزرائیل یا جناب جبریل مصطفیٰ دی بارگاہ یا رسول اللہ انہاں دوواں نوں چوم دے پیو اللہ فرما دے نا دوواں چ اک تانو میرے نام تے دینا پینا ہے میرے مصطفیٰ علیہ السلام نے اپنی نگاہ نبوت ول ویکھیا نگاہ نبوت نال میری سرکار نے تک کے جناب بی بی بتول دے چہرے ول فرمایا میرا حسین ٹر گیا تے میری زہرا روے گی میرا حسین ٹر گیا تے میرا علی روے گا میرا حسین ٹر گیا میرا حسن روے گا آقا کریم علیہ السلام نے اپنے بیٹے ابراہیم دا متھا چومیا فرمایا انو لے جاؤ میں حسین دے نام تو اپنا پتر قربان کیتا خدا دی قسم ہے دوستو اس واقعے تو تین دن بعد جناب رسول کائنات دے شہزادے دا انتقال ہو گیا تے مولا حسین کھڑ دے آئے نا تے نبی دی گود وچ بہ گئے عرض کیتی نانا میرا سلام ہو حضور نے سلام قبول کیتا میرے مصطفیٰ نے چومیا میرے نبی نے متھا چوم کے فرمایا حسین میں تیرے تو اپنا ابراہیم وارے ہے میں تیرے تو اپنا پتر قربان کیتا ہے میرا وجدان تے عشق آندا ہے میرا حسین بول کے عرض کیتی ہوئے گی نانا تسا ایک ابراہیم قربان کیتا ہے میں 71 ابراہیم مامو دے قدموں تو قربان کر دیا گا آو آخری جملہ سنو دے اجازت دے تالی بو رہے ہیں میرے لجپال نبی کونین دے پیارے غلاموں اللہ دی قسم ہے پیرو وقت آیا میرے حسین بادشاہ نے جدو ایک ایک پھول قربان کرن دی باری آئی لجپال مولا حسین بادشاہ نے سنیا جے نوجوان بچے ہو نوجوان ویرو میرے بڑے بھائی جان اللہ جناب دے بچیاں دی حیاتی کرے حسین دے نوکر بیٹھے ہو سارے بیلی سنیا جے یار میرے حسین بادشاہ ساری پونجی لے کے میرا حسین سارا قبیلہ لے کے میرا حسین کمبا تے بچے لے کے جس طرح خلیل صاحب شیر پڑھ رہے سن میرے حسین بادشاہ لے 18 سال دا وی بچہ لے آندا 34 سال دا ویر لے آندا 14 سال دا جناب قاسم بھی لے آندا اللہ دی قسم ہے اونو محمد جیسی ہستیاں لے کے آ گئے جناب ابو بکر بن علی لے کے آ گئے عمر بن علی لے کے آ گئے عثمان بن علی لے کے آ گئے حیران نہ ہو وہ چار پتر نے مولا علی دے غازی عباس دے سکے بھائی نے اے جناب علی بادشاہ دے پتر کربلا اج قربان ہوئے نے جناب لجپال حسین لے کے جدو کربلا دی دھرتی تے آئے نے میرے لجپال نبی کریم دے پیارے دیوانو حسین بادشاہ دے نوکر اللہ تہاڈے رزق وچ برکت عطا کرے ویر جی لجپال مولا حسین اپنی پوری پونجی لے کے اج جنتاں دا بادشاہ کربلا دے اندر آ گیا جدو ایک ایک پھل قربان ہو گیا ہے اللہ واسطے رحمان پورے والے توجہ دے وے ذرا جناب ایک ایک پھل قربان ہو گیا ہے علی اکبر دے لاش دے ٹکڑے اٹھا کے میرا حسین خیمے چ آیا ہے ایک خیمے چ رون دی آواز آ رہی ہے جناب آقا حسین اس خیمے دے اندر تشریف لے گئے اج رون والی جناب امام علی اصغر دی ماں جناب امام بادشاہ دی ماں رو کے آندی ہے لجپال حسین میں مدینے چ ٹریاں تہاڈے کول کچھ نہیں منگیا میں مکے آئی ہاں میں کچھ نہیں منگیا 6 مہینے ہو گئے نے اس تتی رے تے گزارا کر رہے ہاں اج 3 دن تے بھکھے تے پیاسے ہاں لیکن لجپال حسین میں تانوں شکوہ نہیں کیتا آخر ماں
ماں میرے جسم دے وچ جناب پشتانا چ دودھ وی ختم ہو گیا ہے جڑا ستو لے کے آیا مک گیا ہے جڑیا کھجورا لے کے آیا مک گیاں نے آٹا وی کوئی نہیں میں تواڈے دے ہاتھ جوڑ کے آنی اللہ جبال حسین آخر بیل یوم ماں یوندی ہے یار اللہ دی قسم اے ماں تیری ہوئے ماں میری ہوئے اگر پتر بکھا دے پیاسا ہوئے ماں پہ کدی برداشت نہیں کر دے یقین جانو میری سرکار دے دیوالوں میں ادھر ادھر دیاں گلہ نہیں کروں لیکن گل سنا کے اجازت چاہ رہے ہیں میرے لجپال مولا بادشاہ فرماندے نے کہنا کی چاہندے ہو عرض کر دے نے یا آقا حسین جناب مصطفیٰ دا شہزادے اللہ تعالی خوش رکھے ویرو جناب آقا حسین بادشاہ فرماندے نے بولو تے صحیح کی کہنا چاہندیاں جے میرے پتر نو اٹھاؤ اتھے میں جناب بندیاں دا فام جناب دور کرنا چاہنا ہوا جڑی گل ذہن دے اندر بیٹھی ہوئی ہے ہر بندہ سندا ہے تے شکو شباب دا بیان کردا ہے لجپال حسین بادشاہ دی بیوی نے آکھیا لجپالا اٹھاؤ تے صحیح حسین بادشاہ نو لے جا جناب امام اصغر نو لے جاؤ کوئی مت ترس کھا جائے اولاد والے وچ موجود نے لیکن حسین بادشاہ دے بارے اے لفظ کہنا حسین پانی منگدا رہے آئے حسین تے ترلے کردا رہے آئے حسین تے منتاں کردا رہے آئے اوے ظالما ایڈا بڑا ظلم نہ کرو میرے حسین بادشاہ دے حسین تے کائنات دا بہادر انسان حسین دے کائنات دا سخی انسان حسین دے کائنات دا بڑا انسان شاید بیٹے توجہ کرے ذرا جتنے میرے گجر برادران نکے ویرو بھائیو بچیو شہزادیو ذرا غور نال سنیا جے ویر جی حسین ایڈا بڑا بہادر ہے پھر بہادر بھی آخنے تے ویرانے حسین منگدا رہیا ہے اوے نا نا اللہ دی قسم حسین خدا دی منشا تے راضی سی خاور بھائی حسین اللہ دی رضا تے راضی سی حسین بادشاہ نے پتر نو اٹھایا تے لے گئے اے تمام حجت دا خطبہ عطا فرمایا لیکن کسے ظالم دے دل تے خیال نہ آیا مینوں کوئی ضعیف تو ضعیف کتاب لیا کے وکھاؤ جیدے اندر لکھیا ہوئے جیتے حسین پانی منگیا ہوئے اے نا نا میرا حسین پانی چاہندا رب کوثر دے کنیکشن میرا حسین پانی منگدا پانی چاہندا یقین جانو وڈے ویر جی اللہ حوض کوثر دا کنکشن علی اصغر دے قدم وچ کر دینا سی اے اللہ دی رضا تے میرا حسین راضی ہے میرے لجپال حسین خطبہ دتا ہے ہن اکر شمری یزیدیاں دا جواب آیا ہے حسین اگر قرآن لے کے آیا ہے اصل تینوں معافی نہیں دینی حسین اگر تو قرآن لے کے آیا ہے اصل پھر بھی تیرے نال سلا نہیں بیعت کر یزیدی میرے لجپال حسین دی غلام میرے آقا حسین اج مولا اصغر دے چہرے وال ویکھ کے آندے نے او یزیدیا میں قرآن تے نہیں لے کے آیا پر قرآن دیاں سطراں لے کے آیا قرآن دیاں زیراں تے زبراں لے آیا میں دسیا سی تہانوں نہ قرآن اہل بیت تو جدا ہے نہ اہل بیت قرآن تو جدا ہے میری سرکار دے دیوالیو آخر کار کمینیاں نے میرے حسین بادشاہ دے پتر پتیراں دی برسات شروع کر دیتی ویر بیٹھے جی اولاد والے بیٹھے لفظ سنائے یار ویر جی میرے حسین دے بچے تے جدو تلواراں نال جتیراں دی برسات شروع ہوئی ہے ایک کمینا خرملا کہن لگا یزیدی کہن لگے شمری کہن لگے خرملا تیر چلا ہن لفظ سنائے یار انہیں ایک باری تیر چلان لگا حد کم گیا پر جناب سرکار دے دیوانے ہو خرملا نو شمر پوچھدا کی گل حد کیوں کمیا ہے آندا یار جدو میں تیر چلا لگنا وا او خیمے وچوں حسین دی سوا چار سال دی تھی ہاتھ بن کے آدی ہے نا نا ماری اے میری پردے سن بہن دا ویر
دعا کرو شالا کوئی کسی دا میر پردیسی نہ ہو ویر پردیسی ہوئے ماما مر جن بندہ موہ نہیں ویکھ سکدا ویر پردیسی ہون باپ ٹر جائے چھڑا نہیں ویکھ سکدا ویرا پردیسی ہوئے باپ دا جنازہ نو کندا نہیں دے سکدا دعا کرو اللہ سانو رزق دےوے حلال دا دےوے ملک وچ دےوے یار میری سرکار دے دیوانو آخر کار خرملہ نو شراب پلایا گیا اج کتنے نوجوان نے جڑی شراب دی لعنت دے اندر تو یو سو کے پھر دینے یار آج شراب زینت شادیاں دی آج شراب گلیاں دی زینت بن گیا ہے آج نوجوان بچہ طبقہ تباہ ہو گیا ہے آج شراب پینا یزیدیاں دا کم میں نماز دے قرآن پڑھنا میرے حسینیاں دا کم میں نماز تے قرآن پڑھنا میرے لجپال حسین بادشاہ دے نوکراں دا کم ہے یقین جانا میری سرکار دے دیوانے آخر کار جدو کمینے شراب پیتا ہے اج تیر چلیا اے تینا دینا تو خاور بھئی نکیاں بچیاں دے وین بیٹھے ہو پینا دے پھرا بیٹھے ہو تین دن تو زہر چ رکھے آیا اے چار انیاں والا تیر جدو چھڑیا کمینے نے اے آگے تیر میرے امام علی اصغر دے گلے چ پوشت ہو گیا اے نکیاں بچیاں والے ہو آج بچہ بیمار ہو جائے ماں نو نیند نہیں آندی آج بیٹا بیمار ہو جائے آپ پوچھو میرا ویر بیٹھا ہے اللہ نے مینوں 6-7 ماں دا پتر دتا ہے یقین جانو پچھلے 4 ماں انہاں میرے بیلیاں نو پتا ہے اساں دن رات ہسپتال وچ گزارے ہیں کدی کدی میں رو پیندا سی آندا سا یا اللہ اگر دتا ہی اینو سکھی کر دے مولا تیری نعمت تیری رضا تے راضیاں لیکن یقین جانو عزیز حسین دے نوکر اسا کی صبر کرنا ہے یار میرے لجپال مولا حسین بادشاہ سرکار دے پتر دے گلے جدو جناب تیر آ کے پوشت ہویا ہے میرے حسین تیر نو کھچیا ہے یقین جانو میں لفظ نہیں پڑھنا چاہندا میرا کلیجہ پھٹ جائے میرے کریم حسین بادشاہ نے اپنے پتر دے گلے جو تیر کھچیا یقین جانو خون دے فوارے نکلن لگ پئے آسمان تے سٹن لگے خون دے آسمان رو پیا حضور میرے تے نہ سٹیا جے نہیں تے قیامت تک کدی بارش نہیں بسے گی آپ نے زمین تے سٹن لگے زمین رو پئی لجپالا میرے تے نہ سٹیا جے قیامت تک کدی سبزہ پیدا نہیں ہوئے گا لجپال حسین نے اپنے پتر دا خون اپنی داڑی مبارک پہ ملیا اپنے کپڑیاں دے میرے آقا حسین نے اے پاک خون لایا تے خیمے ول ٹر پئے اور جملہ سنی نکے بالا دا باپ صابری یقین جانو 4.25 سال دی تھی میرے حسین دی اج خیمے تو دور آ کے دوڑ دی آئی آدھی بابا میرا بھائی چپ ہو گیا ہے لگتا ہے پانی پی آیا لگتا ہے میرا ویر پانی پی آیا ہے آخر نکے ویر نکے ہوں دینے آج بھی بڑیاں باجیاں اپنے نکے پھراوانو جھڑک دیا نہیں جڑی شہر مل جائے تے ویرانو پیش کر دیا نے میرے امام نے اپنی بہن سیدہ زینب سلام اللہ علیہ آپ نو بلایا تے فرما لائے میری بہن میرا پتر دنیا دا پانی تے نہیں پی آیا حوض کوثر دا مہمان ہو کے آ گیا ہے میرا امام اج جھولی جھاڑ کے اللہ دی قسم آسمان وال چہرہ کر گیا دن یا اللہ حسین تیری رضا تے راضی ہے جیویں تو راضی ہے تیرا حسین بھی تیرے تے راضی ہے
اس حسین نو سلام کر کے آخری واری آکھ درا رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی اے اجے بھی پوچھنا حسین کی حسین دی ماں نبی دی اجے بھی پوچھنا حسین کی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی ہن ایک واری کہو ذرا رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی حسین گو دے نبی چ پلیا تیسرا امام چلیا حسین پنج تن دا پنج وجیے اجے بھی پوچھنا حسین کی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی اجے بھی پوچھنا حسین کی اس راز سے واقف ہیں زمانے والے اور کتنے اعلیٰ ہیں محمد کے گھرانے والے رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی دائے حیدر یا علی پانچ باری آخر نوجوانوں ذرا سینے دا زور لا کے نعرہ حیدر یا علی ایک منٹ تو نہیں بولنا اب صاحب نعرہ حیدر کم از کم حل رحمان پورا دی اس یوسف صاحب والی گلی چ ایک باری اچھی اچھی آواز آئے نعرہ حیدر ماشاءاللہ رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی ویر جی لفظ سنایا تہاڈے واسطے وڈے بھراواں واسطے تسی سنیا ایتھے کھلو کے سن لو سنیا ضرور لوکی حیران نے بھی گردن کٹ جائے دھڑ کٹ جائے قرآن کیویں پڑھیندا ہے گردن کٹ جائے دھڑ کٹ جائے قرآن تسی تے ماشاءاللہ ٹھیک بیٹھے بندے انجن کر چھڈے زبان پھر بھی نہیں بول رہے ہیں گردن کٹ جائے سر لے جائے تھڑ علیحدہ ہو جائے پھر بھی قرآن کیویں پڑھیندا ہے تے عاشق کی آندا سنو ذرا حیران سب یزید ٹولے او بغیر تھڑ دے حسین بولے بھائی حیران سب یزید ٹولے بغیر تھڑ دے سخی حسین بولے کیوں شہید دیئے او زندگی شہید دیئے او زندگی اجے بھی پوچھنا حسین کی اجے بھی پوچھنا حسین کی نعرہ حیدر یا علی پانچ باری آخنا حلالی بندہ جڑا حلالی ہے نہ بولے گا نعرہ حیدر
حیدر حیدر حیدر اچھی ذات علی دیئے او کائنات علی دیئے علی جتن کسے دیوی او جاگیر وخا مینو علی ورل کا زمانے تے او کوئی پیر وخا مینو بہت شکریہ مصطفیٰ جان رحمت شمع بزمِ